بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون صدق اللہ العظیم۔ سامعین حضرات، تو میرے ذمے مضمون لگایا گیا نماز دے بارے میں 21 پارے دی پہلی آیت پڑھی ہے۔ نماز ایک ایسا اسلام دا رکن ہے جدے ادا کرن تو بغیر انسان مسلمان نہیں۔ ایمان دیاں 3 شکاں نے، توجہ ہے نا سارے، ایمان دیاں 3 شکاں نے، اقرار باللسان اور تصدیق بالقلب تے عمل بالجوارح۔ زبان نہ اقرار کرنا، کلمہ پڑھنا، گواہی دینا شہادت اللہ الہ الا اللہ وان محمد الرسول، اور پھر دل نہ تصدیق کرنا کہ جو میں زبان چو کہہ رہا یہ بالکل برحق کے سچے پاک کے، پھر اعمال نیک کرنا، نماز دا پڑھنا، زکات دا دینا، اگر توفیق بیت اللہ دا حج کرنا، روزہ رکھنا، یہ چیزاں نو نیک اعمال کرے گا۔ ہن زبان نہ تصدیق کردا ہے، اقرار کردا ہے، دل نہ تصدیق کردا ہے، عمل اعمال نیک کردا ہے، پھر بندہ مومن ہے۔ اگر بندہ زبان نہ کلمہ پڑھدا ہے تے دل نہ تصدیق بھی کردا ہے، نماز نہیں پڑھدا، زکات نہیں دیندا، حج نہیں کردا، روزے نہیں رکھدا، یہ بندہ فاسق فاجر ہے۔ زبان نہ اقرار کردا ہے، دل نہ تصدیق نہیں کردا تے بندہ منافق ہے۔ زبان نہ اقرار بھی نہیں کردا، تصدیق بھی نہیں کردا، عمل بھی چنگا کوئی نہیں تے بندہ کافر ہے۔ کوئی سمجھ آ رہی ہے؟ کوئی نہ، یعنی کہ کلمہ پڑھ کے تصدیق کر کے بندہ نماز نہ پڑھے تے یہ فاسق فاجر ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان اگر فرق کر دیو نماز، اگر بندہ نماز نہیں پڑھدا تے بندہ کافر ہے۔ اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو، تسی مشرک نہ بنو۔ مشرک کوئی نہیں جڑا غیر اللہ دی پوجا کردا ہے، غیر اللہ دے نام دیاں نظروں نیازاں دیندا ہے، یہ بھی مشرک ہے۔ یہ کیوں مشرک ہے کہ اللہ نے نماز دا حکم قرآن دے اندر 700 مرتبہ دیتا ہے۔ جیڑا اللہ دے ایک حکم دا انکار کرے وہ تے مشرک ہے، تے جیڑا 700 حکم دا انکار کرے او دے بارے کی کہو گے وہ مشرک نہیں۔ انما المشرکون نجس، مشرک پلیت ناپاک ہے۔ یہ جڑا بے نماز ہے نا یہ ناپاک ہے۔ بے نماز دا اسلام نہ کوئی تعلق نہیں، بے نماز دا ایمان نہ کوئی تعلق نہیں، بے نماز دا عہد نہ کوئی تعلق نہیں، کیونکہ جڑا بے نماز ہے دا کوئی عہد نہیں، ایمان نہیں۔ بے نماز ایمان تو خالی اسلام دے 5 ارکان نے، اللہ نے عقیدے تو بعد پہلا نمبر ہی نماز دا رکھا، کلمہ پڑھن تو بعد۔ ایک بندہ کلمہ پڑھدا ہے نماز نہیں پڑھدا، وہ بندہ فضول ہے، کیونکہ دنیا دے اندر کوئی نبی ایسا نہیں گزریا جدی شریعت دے اندر نماز نہ ہو۔ کسے پیغمبر نو اللہ نے عصر دی نماز دیتی، کسے پیغمبر نو اللہ نے فجر دی نماز دیتی، کسے نبی نو اللہ نے زور دی نماز دیتی۔ یہ پورا ٹاپک ہے کہ نماز تاریخ کے آئینے میں، کسے نبی نو اللہ نے مغرب دی نماز دیتی، کسے نو عشاء دی نماز عطا کی تھی۔ اللہ نے ساریاں نمازاں کٹھیاں کر کے امت محمدیہ نو نماز دے دی۔ یہ 5 نمازاں امت محمدیہ نو دتیاں تھی۔ تو میں بات کر رہا کہ سارے نبیاں دیاں جدو آقا علیہ السلام آسمان تے گئے، جدو ساڈے کو کوئی یار آئے ملن واسطے، مہمان آئے تو انہوں کیڑا تحفہ دینے جڑا دل نو اچھا لگا، تے رب نے آمینہ دے لال نو کی تحفہ دیتا؟ نماز دا۔ کنیاں نمازاں دیتیاں؟ 50۔ تاندلی نہ کرو اگوں ووٹ آؤنڈے، کنیاں دیتیاں؟ 50 نمازاں دیتیاں، 50۔ تے جدو آسمان تو واپس ہوندے نے، رستے دے اندر ہی حضرت موسیٰ علیہ السلام نے آندے نے اللہ نے ما فرض اللہ علی امتی کا، تھوڑی امت دے اتے اللہ نے کی فرض کیتا ہے؟ تے آمینہ دلال فرماندے نے اللہ نے میری امت نو 50 نمازاں دیتیاں نے۔ تے نبی موسیٰ علیہ السلام کہندے نے 50 ہی لے آئے ہو؟ جی 50 ہی لے آیا۔ فرمایا میرے بیلی پکی پکائی کھا گے، یہ تے 2 نہیں سر پڑھ دے، یہ نہ 50 کتھوں پڑھنیاں نہیں، انہوں نے پکی پکائی مل دی سی۔ من سلوا یہ 2 نہیں سر پڑھ دے، نہ 50 کتھوں پڑھنیاں نے۔ جاؤ پھیرا مارو،
پھیرا وجیا تے 5 گھٹ گئیاں، نبی موسیٰ نے ایک اور مارو پھر 5 گئیاں، 9 پھیرے وجے تے کنیاں گئیاں 45، تے جڑے آندے نے انہاں 5 تو اوکھے نے آندے نے ایک پھیرا، تے مولوی نماز تو سا ہی نہیں لین دے، لیکن گل سنیے نبی موسیٰ نے بڑا زور لگایا سی کہ اللہ ایک پھیرا اور مار دیو، 5 چوں بھی تخفیف کرو۔ سنو نبی داؤد دی روایت ہے، میرے رب نو میرے محبوب نہ کنا پیار ہے، اللہ آندے نے میرا محبوب آ جاندا میں 5 چوں بھی گھٹ کر دینیاں سن، لیکن اللہ دے نبی فرماندے نے موسیٰ جی مینوں ہن جاندیاں اللہ دے کول شرم آندی ہے کہ 5 نمازاں چوں کی کٹ کراواں، کہ 50 تو 5 رہ گئیاں نے، اتوں آواز آندی ہے محبوبہ تینوں آن دی لوڑ نہیں، تیری امت پڑھے گی 5 ثواب میں 50 دا ہی عطا کراں گا۔ جیڑا بندہ 5 پڑھ کے 50 اپنے نامہ اعمال چ نہیں لکھواندا، یہ دے جنہ بد قسمت بندہ کائنات چ ہے ہی کوئی نہیں۔ بولیے ہے کوئی؟ یہ نماز او عمل ہے جڑی رب کائنات نے آسمان تے بلا کے دیتی، ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا، چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا، چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی، منہ چک چک کے ویندے سارے نبی 2 کو رکھتا پڑا جا، چپ کر کے سدرا تے چھڈ جبریلے نو تے براق او رنگ رنگیلے نو، رف رف تے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا، چپ کر کے اوے جنت دیاں نکلن چیکانے، اج رات معراج اڈی کانے، میرے ملک تے ہوراں سکھ دینی پیاری شکل دکھا جا، چپ کر کے تو عبد تے میں معبود تیرا، تو ساجد تے میں مسجود تیرا، میرے سامنے التحیاتو للہی 2 کو بول سنا جا، چپ کر کے لے جا تحفہ 5 نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا، سمسام سنے گناہگار امت نو بخشا جا، چپ کر کے۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب جی اعلان کر دیو، اتلو ما اوحی الیک من الکتاب واقیم الصلاۃ، سونیا جڑا قرآن میں تھوڑے تے نازل کیتا ہے یہ لوکاں نو پڑھ کے سناؤ، اس قرآن دے اندر میں کیا واقیم الصلاۃ، نماز قائم کرو، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، یہ جڑی نماز ہے یہ بے حیائی تو بے برے کما تو روک دیئے، وَلَا ذکر اللہ اکبر، تے سب تو وڈا ذکر کیے او نماز ہے، کیوں؟ واللہ یعلم ما تصنعون، آئیے ایک نبی نے حضرت موسیٰ علیہ السلام نے اس طرح جا رہے نے بیوی نالے سردیاں دے ایام نے رات دا سمے تے اس طرح دور کر کے ایک آگ نظر آؤں دیئے تے اپنی بیوی نو آندے نے اللہ والیے تو ایتھے بے میں سامنے آگ لے کے آؤنا تے دوویں جی بے کے سیکھاں گے تے نبی موسیٰ علیہ السلام جاندے نے آگ لین واسطے، اگو آواز آؤں دیئے فَلَمَّا آتاہا نودی یا موسیٰ انی انا ربک فاغلان علیک انکا بالواد المقدس طوا، اوہ موسیٰ کتے آگ لبدا پھرنا ہے، اے آگ نہیں میں تے تیرا رب، فاغلان علیک جتیاں پیچھے لا دے تے اپنا سار نیواں کر دے، میں تینوں نبوت دی پگ دینی ہے۔
موسیٰ آگ لین جائے تے نبوت دیاں پگاں مل جان، اللہ اللہ نبوت دی پگ مل جائے، فَأَنْ وَأَنْ اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ، تے جدو نبوت عطا کی تھی تے پہلی شک کو سنیا جے کیے، فرمایا میرے موسیٰ اِنَّنِي أَنَا اللَّهُ، اے موسیٰ میں تیرا اللہ ہاں، لا الہ الا، نہیں الہ مگر الا انا فاعبدنی، نہیں الہ مگر میں کلائیاں، موسیٰ بس عبادت میری کرداری اگے کیے، وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، تے میرے ذکر واسطے نماز بھی پڑھدا رہی۔ ہن نبی موسیٰ نو نماز دا حکم رب نے نبوت دین تو بعد پہلا حکم کیتا ہے تو نماز دا، لا الہ نہیں الہ مگر میں کلا، نہیں کوئی مشکل کشا، نہیں حاجت روا، نہیں مختار کل، موسیٰ نہیں کوئی گنج بخش، نہیں رنج بخش، نہیں لج پال، نہیں ڈبیاں تارن والا، نہیں تردیاں نو ڈوبن والا، نہیں کوئی دنیا دا دستگیر، نہیں داتا، نہیں کوئی غوث اعظم، فرمایا میں اللہ وعن اللہ، میں اللہ وعن، فرمایا موسیٰ میری عبادت کردہ رہی، وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، تے میرے ذکر واسطے نماز بھی۔ ہن حضرت عیسیٰ دا تذکرہ مولانا بنیامین عابد صاحب کر دے ہن پہ، جدو ماں دی گود چ کلام کیتی تے کی گیا سی، حضرت عیسیٰ دے نے قال انی عبد اللہ، کہہ دو سبحان اللہ، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ ماں دی گود چی نبی عیسیٰ کہہ رہے نے اللہ نے منو وصیت کیتی ہے نماز دی تے زکات دی، تے اللہ نے بچپن چی نبوت عطا کر چھڑی۔ آئیے اس تو گے چلا، آمینہ دلال جناب محمد الرسول اللہ، کہہ دیو صلی اللہ علیہ وسلم، جیڑا بندہ نماز تو آ رہی ہے، نماز دنیا دے کما پیچھے لگ کے چھڑ دیندہ ہے۔ اس تو پہلے دیکھ لو نا حضرت اسماعیل علیہ السلام نے وہ کی کہہ رہے نے قرآن جے قرآن فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یأمر اہلہ بالصلاۃ والزکاۃ وکان عند ربہ مرضیا۔ حضرت اسماعیل علیہ السلام دا ذکر کیتا ہے، فرمایا اپنے وعدے دے سچے سنتے اللہ دے رسول تے نبی سن، وَقَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ، اے میرے اسماعیل اپنے گھر والیاں نو نماز دا حکم دیو، وَالزَّكَاةِ تے زکات دا حکم دیو، وَقَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ اللہ دے ہاں سب تو پسندیدہ چیز جڑی ہے وہ نماز تے زکات۔ آئیے میرے پیغمبر دیاں بیویاں دیواری آئی نا، اللہ پاک نے کیسا اعلان کیتا ہے، اللہ اللہ حق اللہ، نبی دیاں بیویاں نو اللہ کہہ رہے نے، نبی دیاں بیویاں نو اللہ سمجھا رہے نے، ذرا غور کرے آجے، اللہ فرماتے ہیں نبی دیو بیویو وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اے
نبی دیو بیویو اپنے گھراں چ ٹھہریاں رہو بناؤ شنگار کر کے اپنے گھراں چوں جہلیت دیاں عورتاں دی طرح نہیں نکلنا تے فرمایا وا اقیمن الصلاۃ نبی دیو بیویو نمازاں پڑھدیاں رہیا جے وا آتین الزکات تے زکات بھی دیندیاں رہیا جے وا آتین اللہ ورسولہ تے اللہ تے او دے رسول دی اطاعت بھی کردیاں رہیا جے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اے نبی دے گھر والے ہو میں تھوڑی نماز تے زکات دے ذریعے میں تھوانو پاکیزہ کرنا چاہنا ہاں آئیے ذرا غور کیجئے نبی دیاں بیویاں نے ہاں میں قرآن پاک دے وچوں ایک ہور تیری ملاقات کرا دے ماں کتے رہ نہ جایا جے اللہ اکبر کبیرہ جدو آمینہ دے لال دیواری آئی میرے تیرے پیرو مرشد دیاں واری آئیاں تے اللہ فرماندے نے سونیا اعلان کر دے قل ان صلاتی کہہ دیو سبحان اللہ قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین سونیا کہہ دے میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا کدے واسطے وے آقا علیہ السلام تے بڑے پریشانی دے دن نے جدو نبی دا بیٹا حضرت ابراہیم فوت ہو جاندے نے اما جی ماریا قبطیہ تے بطن جو پیدا ہوئے نے لاہوریو میرے نبی تے بڑی پریشانی ہے تے منافقین مدینہ گلیاں دے موڑا تے کھلو کے میرے نبی نو تانے مار دے نے آندے نے ویکھیا نا نسل باقی رہی دیئے تے اولاد نہ رہی دیئے ہن تے دا پتر ہی کوئی نہیں یہ دی معاذ اللہ نسل ختم ہو گئی ہے یہ دی دم کٹ گئی ہے معاذ اللہ علیہ عظم اللہ تے عرشاں تو آواز ہوں دیئے میرے محبوبہ پریشان نہ ہو میں تینو روحانی اولاد نہیں دے دیاں گا جڑے تیرے تے درود پڑھ دے رہن گے تیری عظمت دے تذکرے کر دے رہن گے اگر حقیقی اولاد میں رکھ کے تیری عظمت تے شان تے مقام نو بلند کرا میں رب کا دا میں روحانی اولاد نہیں دیاں گا کہ کسے نبی نو اے نہیں میں روحانی اولاد نہیں دیتی قیامت دے دن 120 صفحہ ہون گیاں سارے نبیاں دیاں 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں تے میرے نبی دی کلی امت دیاں 80 صفحہ ہونیاں نے میدان میں سونیا میں درود دیکھو نا درود دی واری ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایتھے گل بڑی نکتے دی میں لگا کرن بڑی توجہ نہ سنیا جے اللہ آندے نے بے شک میں رب تے میرے فرشتے نبی تے درود پڑھنے اور تو ایمان والے ہو تسی بھی درود پڑھیا کرو اے آندے نے نام و نشان پھٹ جائے گا ہن اللہ دا درود پڑھنا کی ہے علماء آندے نے رب دا درود پڑھنا کہ اللہ دی رحمت نازل ہوندی ہے نہیں رحمت اور ہے درود اور ہے صلاۃ اور ہے کہتے صلاۃ تو مراد رحمت نہیں اولئک علیہم صلوات من ربہم ورحمہ رحمت ہو رہے صلاۃ ہو رہے رحمت دا وکرا تذکرہ صلاۃ دا معنی اے وے کہ اللہ اپنے آسمان دے فرشتیاں چ بیٹھ کے اپنے نبی دے تذکرے کر دے سبحان اللہ اپنے نبی دی عظمت بیان کر دے نے شان بیان کر دے نے اے آندے نے سونیا تیرا نام و نشان مٹ جائے گا تے میری گل سن لو میرے محبوب جی اللہ جی فرمایا انا اعطیناک الکوثر پھر کہہ دیو سبحان اللہ انا اعطیناک الکوثر سونیا میں تھانو حوض کوثر عطا کر دیتا ہے کوثر دے معنی نہ امام راضی نے کئی کیتے نے سونیا میں تینو کثیر امت عطا کر دیتی ہے سونیا میں تینو حوض کوثر عطا کر دیتا ہے سونیا میں تینو درود شریف دا حقدار بنا دیتا ہے سونیا میں کائنات دے اندر جگہ جگہ تے تیرے تذکرے کر دیتے نے میں تیرے ذکر نو دنیا چ بلند کر دیتا ہے الم نشرح لک رک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک
سونیا میں انہا ذکر بلند کیتا اندر ورفانا وعدہ اے کیتا رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنی جہان نے سونیا یہ منافقین مدینہ دینے لو جی بیٹا فوت ہو گیا نام و نشان مٹ جائے گا نہیں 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 ورفانا لکا ذکرک اندر ورفانا وعدہ اے کیتا رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنی جہان نے سب تو اچا شان اے پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ تے اگے بھی سنیا جے چار چوفیرے پیاں اے سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آلے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے سونیا میں تیری عظمت نو بلند کرانگا لیکن شرطاں دو نے پہلی شرط کی ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ سونیا نماز بھی پڑھتے قربانی بھی ہاں سانو بے نماز پیر نہیں چاہیے تے آندے نے اے لو جی اگلے دن ہے ایک جگہ تے نماز پڑھی بھائی مرزا بھی نال سی صدیقی صاحب ہی جماعت کرائی تے ایک بندہ پیچھے بیٹھ رہا میں کہا نماز نہیں پڑھی آندا میرے پیر نے مینوں منع کیتا بھی نماز دی لوڑ کو نہیں تو مینوں راضی رکھ میں جانا تے رب جائے میں کہا پھر تے بڑا سستا کام ہے ہو جا پیر سانو ہی دس تے آندے پتہ کی نے سانو اے آہاں اپنے پیراں دا لڑ پھڑ کے جنت وچ وڑ جانا میں پترا اوتھے سارے ننگیا ہونا تو کیڑا لڑ پھڑنا ہے سانو بھی دس نا حفاظن عوراتن غرلن آقا فرماندے نے پیراں تو ننگے بدنا تو خالی ہتھاں تو خالی اوتھے تے ننگیا ہونا ہے لڑ پھڑنا سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے دوجے نمبر تے جنت دا حلا میرے محبوب نو پہنایا جانا ہے اوتھے لڑ بھی میرے پیر دا حوض بھی میرے پیر دا جھنڈا لوائے الحمد بھی میرے پیر دا تے شفارشاں بھی میرے پیر نے کرنیاں نے میرے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت داخل ہو جائے گا اللہ اللہ حق اللہ اللہ سن نبی دی شفاعت نصیب فرمائے اچھی کہہ دیو آمین اللہ قیامت دے دن نبی دے جھنڈے تھلے جگہ نصیب فرمائے تے نبی دے اللہ گورے گورے سونے ہتھاں دے وچوں ڈائریکٹ ہی اودے کوثر دے جام جام اللہ اکبر انشاءاللہ جام ملن گے کبو انشاءاللہ کوئی پیر اوتھے کم نہیں اور رب نے تے اپنے محبوب نو کہہ دیتا ہے سونیا جنت دا جڑا دربان ہے نا انہوں کہہ دیتا ہے جب تک میرے نبی دے فنگر نہ لگن دروازے نا تو دروازہ نہیں کھولنا اوتھے فنگر کدے لگنے نے آمینہ دے لال دے ساڈے فنگراں تے ساڈے موبائل لگے نے نا تالا لاندے ہوتے انگوٹھا رکھ دے تو پھر ہی کھول دے اجرا تالا لا کے رکھ دے نا یہ اندر کوئی گڑبڑ ہوندی ہے میں نہیں کدی تالا لایا اتے فنگر جگاں دے پیر ادھر میرے ال ویکھو جگاں دے پیران کے دروازہ کھڑکان گے ایسا اندروں آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والے آقا ہونے تے آقا فرمان گے میں محمد صلی اللہ علیہ وسلم میں محمد تے آمینہ دا جایا جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا سبحان اللہ سبحان اللہ اللہ سانو نہ لوکاں جو کر دیا اچھی کہو آمین میں قربان ایک ویکھو نا ایک بندہ ہے ہن دوپہرے سورج سرتے ہوئے تے دیوا بال کے بیٹھا ہوئے تو انہوں لوکی کی آکھیں گے بولو سارے ہی بیٹھے ہو مکس ہو گئے بولو تو صحیح کوئی بندہ بھی ہے وہ دیوا بال کے بیٹھا سورج سرتے ہوئے تے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا
ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. میں اپنے نبی نو سورج بھی بنایا تے چند بھی بنایا تے سورج ایسا ہے جڑا رات بھی چڑھیا رہندا تے دن بھی چڑھیا رہندا. اور دنیا دا سورج شام ویلے ڈوب جاندا ہے، جڑا نبوت دا سورج ہے رات نو بھی نہیں ڈوبدا. دیوا جڑا بالدا سورج دے سامنے کی آنے آ سورج ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کہیے. مرشد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے. کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والوں غیراں دے نل جوڑی. اس واسطے آمینہ دے لال نو اللہ نے سپیشل نماز دا حکم دیتا ہے. جدو آقا دنیا تو جا رہے ہیں پھر بھی الصلاۃ اور میرے صحابیوں نماز دا خیال کرے آجے، نماز دے معاملے سستی نہ کرے آجے. مینوں نہ یاد آیا بنو سقیف دے لوگ نہ کچھ مسلمان ہون واسطے آئے تے آن کے آندے نے جی ساڈیاں کچھ شرطاں نے کلمہ پڑھن دی. فرمایا دسو کی شرطاں نے؟ آن کے آندے نے جی اسی نا زکات نہیں دینی. فرمایا نہ دے آج. اگوں آندے نے جی اسی روزہ بھی نہیں رکھنا. فرمایا نہ رکھیا. تیجی گل آندے نے اسی حج بھی نہیں جے کرنا. فرمایا نہ کرے آج. چوتھی گل آندے نے جی نماز بھی نہیں پڑھنی. جگاں دے پیر دا چہرہ سرخ ہو گیا. آقا فرماندے نے میں اپنے صحابہ انہاں نو پھڑ کے مسجد نبوی چوں کڈ دیو دھکے دے کے. جس دین چ نماز نہیں مینوں اس دین دی لوڑ ہی کوئی نہیں. جس دین چ نماز نہیں مینوں اس دین دی لوڑ کوئی نہیں. آقا دا غصے نہ چہرہ سرخ ہو گیا. فرمایا لے جاؤ انہاں نو مسجد نبوی چوں کڈ دیو. آندے نے چلو اللہ دے رسول ایک گل اسی تہاڈی من لینے ہاں تے باقی تین ساڈیاں تسی من لو. فرمایا مینوں تینوں ہی قبول نے پر نماز پڑھنی پئے گی. اے کلمہ پڑھدے نے تے ٹر جاندے نے بنو سقیف والے. جدوں گئے نا رمضان آوندا صحابہ آندے نے اسی جا کے پتا کریے بھی روزے رکھ دے نے کہ نہیں. آقا نے تے انہاں نوں کہیا سی بھی روزے نہ رکھیا. آندے نے جدوں اساں جا کے پتا کیتا انہاں دے نکے نکے بچیاں بھی روزے رکھے نے. تے آندے نے جدوں حج دا موسم ہوندا ہے زکات دا موسم آیا زکات دا تے انہاں نے سپیشل بندہ گھل دتا ہے بھی زکات لین واسطے بندہ بھیجو مدینیوں. اللہ اللہ زکات بھی انہاں دتی. حج دا موسم آیا نا تے صحابہ نے اسی پتا کرنا ہے کہ حج کرن واسطے جاندے نے کہ نہیں. پتہ لگا مکے دے اندر سب تو پہلا قافلہ جڑا مکے وچ داخل ہویا بنو سقیف والیاں دا. او لاہوریو جدی نماز ٹھیک ہے او دا پورا دین ہی ٹھیک. جدی نماز ٹھیک نہیں او دا دین ہی ٹھیک نہیں. کو سمجھ اون لئی جے کوئی نہ. حضرت موسیٰ علیہ السلام کتاب القبائر امام ذہبی رحمہ اللہ دی انہاں دے کول نا ایک بی بی آئی. نبی موسیٰ کو کہن لگی موسیٰ جی میرے کو نا ڈبل گناہ ہویا. ایک میں زنا کیتا ہے دوجا جڑا زنا تو بعد بچہ پیدا ہویا انہوں میں قتل کر دیتا ہے مار دیتا ہے او دا گلا دبا تے تسی رب نہ کر دیو گلا. تے اللہ نو پوچھیا جی رب منوں معاف کرے گا؟ نبی موسیٰ علیہ السلام آدھے نے بی بی ایڈے وڈے دو گناہ کر کے تے اجے بھی تو توبہ دی طلبگار ہے. ایڈے وڈے گناہ کر بی بی ایتھوں نکل جا. حضرت موسیٰ نے اپنے کمرے چ نا اس بی بی نو دھکے مار کے باہر کڈیا دروازہ بند کر دیا. تے جدوں باہر کڈیا بی بی نے آسمان نو اپنے نگاہ اٹھائی. آندی اے مینوں ایک گل دس دے میرے گناہ وڈے نے کہ تیری رحمت وڈی ہے؟ جے تیریاں رحمتاں چھوٹیاں نے گناہ وڈے نے پھر میں تینوں آندی نہیں تو مینوں معاف کر. تے جے وڈیاں رحمتاں والیا تیریاں رحمتاں وڈیاں نے پھر موسیٰ دا دروازہ بند ہو سکتا ہے تیرا تے نہیں بند ہو سکتا. اللہ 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 جے تیری رحمت وڈی ہے تے پھر میرے گناہ معاف کیوں نہیں کردا؟ آسمان تو آواز آندی ہے موسیٰ اس بی بی نو دھکے کیوں مارے نہیں؟ اللہ اے زانیہ تے قاتل ہے. فرمایا موسیٰ اج تو بعد غور نہ گل سن لے میری عدالت چ زانی تے قاتل اتنا بڑا گناہگار نہیں جتنا بڑا بے نماز گناہگار ہے. کیونکہ زانی دی معافی بھی موجود ہے حدیث صحیح بخاری ہے. زمانے دی بدکارا عورت ہے انہیں کتے نو پانی کڈ کے پیایا ہے. او لاہوریو اے بی بی اجے نپا کے رات زنا چ گزر گئی.
بدکاری چ گزر گئی تے صبح صبح جا رہی ہے جنگل چو گزر دی ہے کنویں دے کنارے تے کتے دا چھوٹا جہا بچہ ہے اے مٹی پیا چٹدا ہے ہن غور کری انہیں اپنے جوتے نو اپنے دوپٹے نہ بنیا کتے نو پانی کڈ کے پیا ہے عرشاں تو آواز آوندی ہے بی بی تیرا جسم پلیت ہے کپڑے پلیت نے اے کتا بھی پلیت ہے لیکن مینوں تیری ادا اتنی پسند آئی ہے میں زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے تے جیڑی بی بی بدکارا عورت تینو پانی پیائے کتے نو جڑا پانڈے چ منہ پا جے 7 واری دھونا پیندا ہے اللہ دی زندگی دیاں بدکاریاں نو نیکیاں بنا دے تے تو اپنے ماں باپ دے آنسو پونجے گا اپنی بہن غریب ہی اونوں سینے نہ لائے گا اپنے بھائی غریب نو اپنے سینے نہ لائے گا او دے بچے کتے بھوکے تے نہیں بہن دے بچے کتے بھوکے تے نہیں مائی باپ نو کسے چیز دی لوڑ تے نہیں او تینوں رب معاف نہیں کرے گا بھائی تیرا ماں باپ کمرے چ رو رہا ہے تو ظالمہ کدی پوچھیا ہی نہیں کئی ایڈے ایڈے بد نصیب نے دنیا دے اندر جڑے ماں باپ نہ بولتے ہی نہیں ایسے بد نصیب بھی تے ہے نا جڑے ماں باپ نو بلاندے نہیں ماں روندی ہے کدی اونوں چپ نہیں او تیرا تے نبی او سی جنے کھجور دے سکے تنے نو روندیاں ویکھیا تے جمعہ ہی پڑھانا چھڑ دیتا بخاری دی روایت تے تھلے اترے تنے نو جفا مار لیا سینے نہ لا لیا آقا فرماندے نے اج میں تنے نو چپ نہ کراندا انہیں قیامت دیاں دیواراں تک روندے ہی رہنا اس نبی نو تے تنے دا رونا وارا نہیں کھاندا تو اپنی ماں نو روانا جے پیو تیرے کو دوائی واسطے پیسے مانگ لے تو انا ابا ہن میں ٹھیکا چکیا تجھے بھرا نہیں ہے تجھے بھی تے تیرے منڈے نے انہاں کو منگیا یاد رکھو جیڑا انسان والدین دی خدمت کردا ہے نا اللہ کدی اونوں زندگی چ رزق دی کمی نہیں جے ہوندی اللہ عمر بھی لمبی کردا ہے تے اللہ رزق چ بھی کمی نہیں آن دیندا والدین دا جڑا خدمت گزار ہے وہ مستجاب الدعوات بھی ہے اویس کرنی کون سی کرندہ اویس آقا نے فرمایا عمر جدو مکے جائے گا کرندہ اویس آئے گا اس کو دعا کریں اللہ رسول وہ دی دعا قبول ہوتی ہے فرمایا شرطیہ اللہ رسول دا عمل فرمایا بڈی ماں دا خدمت گزار ہے آقا دنیا تو چلے گئے ابو بکر بھی فوت ہو گئے حضرت عمر گئے مکے کرن تو ایک قافلہ آیا اویس ملے کہنے لگے اویس میرے واسطے دعا کر بھئی اویس آندا عمر کیویں دیاں گلاں کر دے ہو ساری زندگی نبی دے گوڈے نہ گوڈا لا کے بہندا رہیا ہے تے دعاواں دا مینوں پیا کہنا تیریاں دعاواں کدوں رد ہوندیاں نے فرمایا اویس میرے نبی نے زبان نبوت جو فرمایا سی اویس کو دعا کرائی جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی تے صحیح مسلم دی روایت ہے عمر نے کیا کہ میرے واسطے دعا کرو مکے دے پہاڑ سونا بن جان حضرت عمر آندے نے اویس دعا کر کہ اللہ میرے گناہاں نو معاف کر دے آئیے اے اویس نے نبی دی زندگی چ تڑپ کے مر گئے سونیا میں تہاڈا چہرہ ویکھ کے صحابی بننا چاہنا آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی اللہ دے رسول ماں تے زندہ ہے فرمایا بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی صحابیت دے منصب نالوں نبی نے ماں دی خدمت نو مقدم رکھیا ہے او صحابیت دا منصب کو چھوٹا نہیں جے آقا فرماندے نے عمر نوح دے برابر بندے دے اعمال ہون 1780 سال عمر تھی حضرت نوح دی علیہ السلام دی 1780 سال دے برابر تیریاں نمازاں روزے ہون حج ہون زکاتاں ہون صدقات و خیرات ہون آقا فرماندے نے اے ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے یعنی صحابی دے ایک نظارے دا عمر نوح دے برابر جڑے اعمال نے وہ مقابلہ نہیں کر سکتے آقا فرماندے نے میرے صحابی دا ایک مٹھ جو اللہ دے راہ دینا ایک پلڑے تے تیرا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے سبحان اللہ حضرت عبداللہ بن عمر نے تیری پوری زندگی دے اعمال ایک پلڑے تے صحابی دا تھوڑی دیر واسطے نبی کو بیٹھنا ایک پلڑے آج صحابہ نو لوگ گالاں کرتے میرے بھائی آئیے ذرا غور کیجئے جڑا بندہ ماں باپ دا خدمت گزار ہے رب کبریا دی قسم ماں باپ کو دعاواں لیا کرو یہ مر بھی جان گے پوری زندگی جب تک زندہ رہیں گا ماں باپ دیاں دعاواں کم کر دیاں رہن گیاں آئیے ذرا غور کیجئے قرآن کہندا ہے اللہ میں تیرے قرآن تو لکھ بار قربان جاواں قرآن کہہ رہے ہیں فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا جڑے دنیا دیاں خواہشات دنیا دے کماں دے پیچھے لگ کے نا اپنی نمازاں نو ضائع کر دے نے ضائع مثلا زور دا ٹائم کو نہیں یار پڑھ لیں گے ہن جاواں گے اثر ویلے دوویں اکٹھیاں پڑھ لاں بغیر عذر تو
مغرب آئی انہیں اشارے پڑھ لانگے جیڑے نمازاں نو ضائع کر دینے اللہ نے انہوں کتے سٹاں گا فسوف یلقون غیا وادی گئی وادی گئی کیڑی ہے جتے جہنمیاں دا پیشاب پخانہ گند جمع ہونا وہ وادی گئی ہے تو نبی علیہ السلام نے فرمایا 70 سال تک وہ پتھر تھلے جانا رہا یہ دی گہرائی نو نہیں پا سکے جیڑے نمازاں نو بے ٹیمیاں کر کے مرضی نہ پڑھتے نے ضائع کر کے انہاں نو وادیے گئی چ سٹاں گا تے جڑے پڑھدے ہی نہیں بولو جڑے پڑھدے ہی نہیں ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لما حشرتنی اعمی وقد كنت بصیرا جننے بے نماز نے اسی قیامت دے دن قبراں چوں انے کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڈیاں اکھاں سن فرمایا تسی دنیا چ نمازاں نہیں سو پڑھ دے میں تہاڈی بینائی نو اج کھولیا اس تو پہلے بے نماز دنیا تو مردا ہے اے دے منہ تے فرشتے چنڈا مار دے نے آندے نے یا ایتھا الخبیث اے خبیث روح نکل بے نماز مرن لگا حلق چ جان پہنچی ہے آندا فلا صدق ولا صلی نہ میں صدقہ ہی کیتا تے نہ نماز پڑھی ہے تے اللہ بے نماز تے 4 لعنتاں پاندے جے اولا لک فاولا او بے نمازا تیرے تے لعنت ہوئے تیرے تے لعنت ہوئے ثم اولا لک فاولا پھر تیرے تے لعنت ہوئے پھر تیرے تے لعنت ہوئے آقا فرماندے نے بے نماز دی جان او دے جسم چوں ایویں نکلدی ہے جویں ململ دا دوپٹہ ٹھیگراں تے پا کے کھچیا جائے تو لیر لیر ہو جاندا ہے ایویں بے نماز دی جان نکلدی ہے تے دی روح جیڑی ہے جنت تے جہنم دے گلیز ترین بدبودار ٹاٹ ہوندے نے او نچ لپیٹ کے آسمان تے کھڑیا جاندا ہے آسماناں دے دروازے بھی بند ہو جاندے نے جنت دے دروازے تے گئی بند نے اللہ فرماندے نے ہن دی روح جیڑی اینو سجین دے اندر جا کے سٹ دیو اے بے نماز مریا ہے اے دے تے لعنتاں نے پیر عبد القادر جیلانی فرماندے نے بے نماز مر گیا نو غسل نہ دیو بے نماز مر گیا نو کفن نہ دیو بے نماز مر گیا دا جنازہ نہ پڑھاؤ بے نماز مر گیا نو مسلماناں دے قبرستان چ دفن بھی نہ کرو جدوں بے نماز قبر چ جاندا ہے اے دے تے 70 سپ ایک روایت تے 99 سپ مسلط کر دتے جاندے نے ایک ایک سپ دیاں 70 سریاں ہون گیاں وہ ایک ڈنگ مارے گا 40 سال تک دا زہر نہیں جائے گا بے نماز جیڑا اینو قبر چ بھی سکون نہیں جے آونا قبر دے اندر بھی اینے بے سکون رہنا ہے بے نماز نو لوہے دیاں گرزاں نہ مار پیندی ہے قبر دے اندر ایک گرز آقا فرماندے نے پہاڑ تے مار دتی جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے جدوں اینو گرزاں مار پیندی ہے اے روندا ہے کر لاندا ہے چیخاں ماردا ہے آقا فرماندے نے اے دی چیخو پکار تواڈے ڈنگر تے جانور سن دے نے اگر تسی سن لو تسی مردے قبرستاناں چ دفن کرنے ہی چھڑ دیو او میرے بھائی بے نماز قبراں چوں انے کر کے اٹھائے جان گے تے جدوں میدان محشر دے اندر بے نماز جان گے ذرا قرآن وال غور کریا جے اودوں انہاں دا حال کی ہوئے گا بے نمازاں دا اوتھے حال کی ہونا ہے اللہ پاک فرماندے نے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترهقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون بے نماز قیامت دے دن جمع ہون گے میدان محشر بھریا ہے اللہ اپنی پنڈلی ننگی کرن گے تے پنڈلی دی نورانیت نو ویکھ کے نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا اے اوتھے بھی سجدہ نہیں کر سکن گے جنہ دنیا چ نہیں کیتا انہاں اوتھے کیتھوں کرنا ہے بول دے نہیں نبی دے ایک صحابی نے وہ لوہے دے اوزار بنا دے نے لوہے دے لوہا گرم کر کے نا لال کر کے اگے رکھیا تھوڑا چکیا تے لگے رہے اتے مارنا جدو تھوڑا ایتھے آندا نا پیچھے آواز آندی ہے اللہ اکبر اللہ اکبر تھوڑا پیچھے چھوڑ دے ایک صحابی کول بیٹھا آندا یار چکیا ہی مار لینا سی فرمایا نہیں ادھروں آواز آئی اللہ سب تو بڑا ہے اگر تھوڑا ماردا پھر تھوڑا بڑا ہی رب بڑا نہیں بول دے نہیں ہن اگر اذان ہوندیاں وی اہی دکان تے بیٹھے رہیے پھر ساڈی دکان وڈی ہے رب وڈا نہیں ساڈا کاروبار وڈا ہے رب وڈا نہیں
ساڈیاں خاصات وڈیاں نے، اللہ وڈا نہیں۔ سعید بن مسیب رحمہ اللہ کبائر تابعی نے 40 سال دے اندر ایک تکبیر اولا رہی۔ ادھر ماں فوت ہو گئی تے ماں نو دفن کرن دے تکفین تدفین چ لگے رہے، تکبیر اولا رہی ہے، نماز نہیں رہی۔ تے آندے نے کدی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کہی ہوئے تو سعید بن مسیب پہلے ہی مسجد چ نہ ہوئے۔ تے ہن میں اذان ہوندی ہے تے ٹائم ویندے آ نا، کونی اجے 15 منٹ ہے نے ہنے ٹر جانے کی ہو گیا، مولویاں نو تے آخر آئی 5 منٹ رہ کے کونی جانے، پھر نسنے اوتھوں آن کے وضو کردے دو کو رنگ گئیاں تے تیسری چ رل پے۔ ساڈی نماز تے ایویں دی ساری ساری رات فیس بک تے لنگ جاندی ہے، فجر بھی جاندی رہندی۔ دنیا دا سب تو بڑا منحوس آدمی ہوئے جی دی فجر بستر چ رہ جائے، جی دی فجر بولو بستر تے رہ جائے، یہ تو بڑا منحوس کائنات چ ہے ہی کوئی نہیں۔ میرے بھائی دی فکر کیجئے، یہ 4 دن دی زندگی ہے۔ اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ، میں دینا پیا گواہی، اشہد ان محمد رسول اللہ، تے سچا نبی الہی، حیا علی الصلاۃ دے مانی، آؤ طرف نمازاں، حیا علی الفلاح دے مانی، آؤ خلاصی پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانی، اوے نیند تھی بہتر صلاتاں، قبری جا کے سو لے آجے، بہت نے لمیاں راتاں، اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی۔ اس واسطے میرے بھائی نماز دی پابندی کیجئے اور نماز نو اپنی زندگی دا منشور بھی بناؤ، دستور بھی بناؤ۔ جیڑی بی بی نماز نہیں نہ پڑھدی او دے خامد نو پوچھو نہیں، جیڑی بی بی نماز نہ پڑھے، جیڑی بہن نہیں پڑھدی او دے بھائی نو پوچھو نہیں، جیڑی ماں نہیں پڑھدی او دے پتر نو پوچھو نہیں، تے جیڑا باپ نہیں پڑھدا گھر دا سربراہ کون ہے؟ باپ ہے۔ اگر باپ ہی بے نماز ہوئے تو پھر پتراں کو کی توقع کر سکدا بھی سویرے فجر چاہن گے؟ میرے بھائیو اپنے پتراں نو اپنی انگل نہ لا کے مسجد چ لے آیا کرو۔ جڑے مسجد چ وضو کر کے اوندے نے نا انہاں نو اللہ 7 انعام دیندے نے، جڑے گھروں وضو کر کے اوندے۔ پہلا انعام اے وے وہ اس طرح جویں حرام بن کے تے بیت اللہ دے حج واسطے جا رہے ہیں۔ دوجا انعام اے وے جڑے مسجد چ جنے نمازی نے اللہ انہاں دی نماز دا ثواب وی دے کھاتے لے دے، جڑا گھروں وضو کر کے اوندا ہے تے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرا مہمان آ رہا جو جنت دے واسطے اعلیٰ تو اعلیٰ مہمان نوازی تیار کرو۔ سبحان اللہ۔ پھر ایک قدم چکنا 10 نیکیاں رکھنا، پھر بھی 10، پھر چکنا 10 گناہ معاف، 10 درجے معاف۔ صحابہ نے مسجد نبوی دے قریب تو مکان ویچ کے دور لے کہ ثواب ہوندا ہے بہت ہی وضو کر کے مسجد جاوا کرا۔ اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کیجئے، اللہ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔